من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ یا ایہا النبی قل لأزواجک وبناتک، اے میرے نبی پیارے اپنی بیویاں نو بھی کہہ دیو تے اپنی بیٹیاں نو بھی کہہ دیو، ونساء المؤمنین اور مومنہ دیاں ساریاں عورتاں نو کہہ دیو، اعلان کر دیو، یدنین علیہن من جلابیبہن، اپنی جسمہ دے اوپر اپنیاں اوڑھنیاں نو لٹکا کے رکھیا کرن، اپنا فرنٹ حصہ جناب اچھی طرح ڈھانپ کے رکھیا کرن، ذالک ادنی ان یعرفن فلا یؤذین، یہ زیادہ بات اچھی ہے کہ یہ ذریعے انہاں دی پہچان ہو جائے گی اور انہاں نو کوئی پریشان نہیں کرے گا۔ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا، اور اللہ تعالیٰ بخشن والے بڑے مہربان نے۔ ہر قسم دی حمد و ثنا دے لائق اللہ جل وعلا دی ذات، انگنت اور بے شمار بے بہا درود و سلام تاجدار انبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دے واسطے، پھر اللہ تعالیٰ دے لکھاں سلام لکھاں درود ہون جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دی ذات تے اور پہلے انبیاء اور پیارے اللہ دے سچے رسولاں تے، پھر ساڈے پیغمبر دی آل تے اولاد تے صحابہ تے صحابیات تے ازواج مطہرات تے بنین و بنات تے، اور اللہ دیاں بے بہا اس طرح ہی رحمتہ ہون پھر دیگر انبیاء دے سچے تابعداراں تے، ہر رسول دے سچے اطاعت گزاراں تے اللہ تعالیٰ دیاں بے بہا رحمتہ ہون، اور ان رحمتاں دے اندر اللہ تعالیٰ سانو بھی دارین دے اندر شریک فرمائے۔ اج 15 محرم الحرام ہے، 1442 ہجری اور 2020 سن دے ماہ ستمبر دی 4 تاریخ دا جمعۃ المبارک ہے۔ میں جب آپ حضرات دے سامنے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا خاندان تھوڑا جا بیان کرن دا ارادہ رکھنا۔ سونے نبی صلی اللہ علیہ وسلم دے 11 بیویاں سن، ایک وقت دے اندر 9 ازواج مطہرات آپ دے گھر دے اندر یا حوالہ عقد دے اندر نکاح دے اندر رہیاں۔ سب تو پہلی بیوی جدے نال محبوب دو جہاں سرکار رسالت مآب صلی اللہ علیہ وسلم نے شادی فرمائی کیتی شادی، وہ سیدہ خدیجہ الکبریٰ سن، بڑی شان رب نے عطا فرمائی، زمین تے ہندیاں سن، اللہ عرش والا جبرائیل نو سلام کہہ کے بھیجدا سی کہ جا کے میرے پیغمبر دی زوجہ محترمہ خدیجہ الکبریٰ نو اللہ دا سلام دے کے آ۔ بڑی گل ہے یار، بڑی گل۔ سیدہ عائشہ صدیقہ نو جبرائیل نے اپنا سلام کیا اور سیدہ خدیجہ نو اللہ نے سلام کر لیا۔ کچن دے اندر کھانا تیار کر کے ڈش رکھ کے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر آ رہیاں نے لے کے، اللہ نے کہا خدیجہ کھانا لے کے چلیے، تو میرا سلام لے کے خدیجہ کو جا۔ سبحان اللہ، رضی اللہ تعالی عنہ۔ اے ام المومنین نے اہل سنہ اہل حدیث
ساری ازواج مطہرات کو منتے نے، سلام کرتے نے، عزت کرتے نے، عزت کراؤندے نے، تکریم کرتے نے، تکریم کراؤندے نے۔ انہاں دے ایماندار مومن متقیہ ہون تے ایمان رکھتے نے، ایمان اپنے مقتدیاں نو سامعین نو درس دیندے نے کہ انہاں دا احترام کرو، انہاں دے ایمان نو ایمان سمجھو۔ سوائے اہل رفض دے، رافضی حضرات سوائے سیدہ خدیجہ الکبریٰ دے کسے نوں معاف نہیں کرتے۔ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا وہ لائق ترین محبوب کائنات دی زوجہ محترم ہے۔ میں اپنی زندگی دے اندر ازواج مطہرات دے اوپر تفصیلی جمعات دے اندر آپ دے سامنے خطاب کر چکیا ہوں، جو شاید کسی نو یاد ہوئے یا نہ یاد ہوئے، مینوں بار کیا سارا یاد ہے کہ غالباً 3 4 5 جمعے سیدات ازواج مطہرات دی شان منقبت فضیلت دے اوپر پڑھائے سن۔ اس واسطے پھر بھی پڑھائے جا سکتے ہیں، بہت سال ہو گئے نے، کوئی دی بات نہیں، بہت سال پرانی بات ہے، پھر بھی بیان کیتے جان گے اور کریں گے انشاءاللہ، کردے رہنا چاہیے۔ مگر اج میں آپ دی اولاد دے متعلق تھوڑی گزارشات کراں۔ سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا آپ دی پہلی بیوی نے جس ویلے نکاح ہویا تو سیدہ خدیجہ دی عمر 40 سال سی اور سیدنا محمد کریم صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 25 سال سی۔ 25 سال دے نوجوان دے نال سیدہ خدیجہ الکبریٰ 40 سالہ خاتون نے جیڑی بیوہ ہو چکیاں سن، خدیجہ بنت رملہ انہاں دا نام سی۔ انہاں دے نال اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انہاں دی خواہش تے شادی کی تھی۔ نبی پاک دی امانت، دیانت، عدالت اور برکت رحمت دے کے حالے نبوت دا اعلان نہیں ہویا، اللہ تعالیٰ دی طرفوں کوئی وحی نہیں آئی، اگرچہ آپ اللہ دے کاغذات دے اندر تو روز ازل تو ہی آخری نبی نے، آخری رسول نے، تو محبوب کائنات صلی اللہ علیہ وسلم دے نال انہاں نے جس ویلے دیکھیا آپ دی حیا، شرم، ایمان، دیانت، انہاں دی برکت، کیونکہ انہاں نے تجارت دے واسطے نبی صلی اللہ علیہ وسلم نے بھی انہاں دی شادی تو قبل کہہ لیجئے ملازمت ہولا لفظ ہے، انہاں دا مال تجارت لے کے آپ جایا کر دے سنج کہہ لیں اور سیل کر کے کمیشن جس طرح دیگر تاجر حضرات کو، کیونکہ سیدہ خدیجہ بہت بڑیاں تاجرہ سن، انہاں دا مال بہت دنیا لے کے جاندی سی دوسرے ملکان دے اندر اور جا کے فروخت کر دے سن۔ اوپر انہاں دا ایک نگران ہوندا سی غلام بیسرا، یہ سارے دے وہ دھیان بھی رکھدا سی، یہ انہاں نو کمیشن دیندیاں، منافع دے وچوں حصہ دیندیاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جس ویلے دیکھے سٹائل تجارت دا، اللہ دی رحمت سی، برکت سی، انہیں غلام نے آ کے دسیا بڑا ایماندار، بڑا حیا والا، بڑی برکت یہ دے ہاتھ دے اندر، جاندے یہ دے کولو سامان انج وک گیا، باقی حالے پوچھ دے دس دے جناب انہاں دا سامان فنش، اے فارغ ہو کے مدینہ مکہ واپس۔ اللہ اکبر۔ مزید انہوں نے پھر غور کرنا شروع کیتا، پھر چاہت دا اظہار کیتا۔ ساڈی امی جان نے تو وچ پا کے تے ابو طالب دے نال رابطہ کیتا، نہ اے کوئی دنیا اج دے دور دی طرح دا سی سلسلہ جس طرح ساڈے نوجوان اج کل کرتے ہیں، نہیں، وہ دے بڑیاں دے نال رابطہ کیتا۔ ابو طالب نے پھر نکاح پڑھیا سیدہ خدیجہ دے نال۔ اختصار دے نال اگے چلنا، سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا جب تک زندہ رہی ہیں اللہ دے محبوب پیغمبر نے کوئی اور شادی نہیں کی تھی، ساری زندگی انہاں دے نال گزاری رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے۔ غالباً جدو آپ دی 50 سال دی عمر سی سیدہ خدیجہ اللہ نو پیاریاں ہوئیاں رضی اللہ تعالی عنہا۔ انہاں دے بطن پاک دے وچوں اللہ رب العزت نے 4 بیٹیاں عطا فرمائیاں اور 3 بیٹے اللہ دے پیغمبر نو اللہ نے کل دیتے، 4 بیٹیاں 3 بیٹے۔
4 بیٹیاں اور 2 بیٹے سیدہ خدیجہ دی اولاد سن، یعنی انہاں دے اللہ نے پیٹ دے وچوں بطن اطہر دے وچوں پیدا فرمائے رسول اللہ دی اولاد کنی 4 بیٹیاں 2 بیٹے، ایک بیٹا رسول محترم صلی اللہ علیہ وسلم دا سیدہ ماریہ قبطیہ دے بطن پاک دے وچوں اللہ تعالیٰ نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بیٹا ابراہیم پیدا فرمایا۔ پہلے بڑے بیٹے دا نام قاسم سی جو سیدہ خدیجہ دا بیٹا سی کہہ لیجئے، دوسرے بیٹے دا نام عبداللہ سی، طیب اور طاہر او دے لقب سن۔ یہ 2 بیٹے قاسم اور عبداللہ طیب طاہر جی دے لقب سن، یہ 2 بیٹے سیدہ خدیجہ دے بطن اطہر چو، توجہ فرمان دے جائیے۔ اور 4 بیٹیاں، بڑی بیٹی دا نام زینب، اس تو چھوٹی دا نام رقیہ، اس تو چھوٹی دا نام ام کلثوم، اس تو چھوٹی دا نام فاطمہ۔ سیدہ فاطمہ تو زہرا جو بڑی معروف نے، اے میرے محبوب پیغمبر دی پیاری لخت جگر ساڈی قابل صد احترام ماں سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ سب تو چھوٹی بیٹی سن۔ زینب بڑی بیٹیاں سن۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیدہ زینب دے متعلق فرمایا ہی خیر بناتی اصیبت فیہ، ہی افضل بناتی اصیبت فیہ۔ مجمع الزوائد دے اندر دلائل النبوہ دے اندر الفاظ موجود نے، اے میری بیٹی ساریاں تو خیر والی، ساریاں تو شان والی اور فضیلت والی ہے کہ انہوں میری وجہ تو تکلیف دیتی گئی، اتقاتلانہ حملہ میری وجہ تو ہویا۔ آپ نو یاد ہوئے گا یہ دی شادی اس بیٹی دی ابو العاص بن ربیع دے نال ہوئی۔ ابو العاص خدیجہ بنت خویلد دی ایک بہن سی، سیدہ رملہ بنت خویلد۔ اے سیدہ رملہ دے بیٹے سن ابو العاص، سیدہ خدیجہ دی سکی بہن دے بیٹے، سکے بھانجے کہہ لیجیے۔ انہاں دے نال نبی صلی اللہ علیہ وسلم نے شادی کی تھی اپنی اس بیٹی دی۔ اللہ اکبر۔ اس بیٹی دے وچوں اللہ تعالیٰ نے 2 بچے عطا فرمائے، ایک دا نام علی سی، ایک دا نام امامہ سی۔ امامہ بنت ابی العاص، امامہ بنت زینب، زینب بنت رسول صلی اللہ علیہ وسلم۔ میرے بھائیوں، یہی وہ امامہ نے صحیح البخاری دے مطابق جنہاں نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی گود دے اندر چک کے اٹھا کے فرضی نماز اصحابہ نو جماعت کروائی سی۔ یہ اعزاز انہاں دا ہے، مگر اج لوگ جانتے ہی نہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کو نواسا نواسی حسنین کریمین یا سیدنا علی دی اولاد دے سوا بھی ہے، بلکہ سیدنا علی دی اولاد دا سارے نو علم نہیں۔ میں حضرات عرض کرنا انشاءاللہ، ایک بیٹا چھوٹا ہی فوت ہو گیا، ایک بیٹا زندہ رہا، علی او دا نام سے۔ بعض حضرات کہندے نے جدو بت توڑے سن، بعض حضرات کہندے نے جدو بت توڑے سن آپ نے بیت اللہ شریف دے اندر آ کے فتح مکہ دے موقع تے آپ علیہ السلام 360 بت بیت اللہ دی دیواراں دے نال آویزاں سن، لوگ انہاں دی پوجا کردے سن، روزانہ ایک بت نو پوجدے سن، روزانہ، توجہ میری طرف، روزانہ ایک بت نو پوجدے سن عرب مشرکین، 360 بت تے 360 دن۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں بتاں نو توڑیا سی تے ہاتھ نہیں سی پہنچدا، اچے لٹکائے سن، ہیں کیتے سن دیواراں دے نال، ہاتھ نہ پہنچیا۔ آپ علیہ السلام نے انہاں دے اپنے اس نواسے علی نو کہا سی کہ میرے کندھیاں دے اوتے چڑھ کے انہاں نو توڑ تھلے سٹ۔ اے علی سن رضی اللہ تعالی عنہ۔ علی نام تو عام سمجھا جاتا ہے کہ علی بن ابی طالب نے، اللہ عالم و تم علمہ، میں اتنے زیادہ سختی نہیں کرتا،
کیونکہ میری حال تحقیق باقی ہے اس متعلق۔ چلیں، امامہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نواسی، وہ بھی ابو العاص دی بیٹی، بڑی بیٹی سیدہ زینب دی بیٹی سی، یعنی آپ دی نواسی۔ انہوں نے اٹھا کے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے نماز پڑھائی۔ آپ جدو سجدے جاندے انہوں نے بٹھا دیندے، جدو اٹھتے پھر انہوں نے اٹھا لیندے۔ 4 رکعتاں اس طرح آپ نے پڑھائیاں۔ یہ تو پتہ لگا امام اپنے کسی بچے نو پیار دے نال نماز اٹھا کے اگر جماعت کرواندا ہے تو کوئی حرج نہیں، تو انہوں کوئی حق نہیں کہ تسی امام تے اعتراض کرو۔ اج کیونکہ اگر کوئی کر لوے اپنے بچے نو، نواسے نو، پوتے نو، پوتی نو اٹھا کے کہن لے تو پہلے بال کھڑا لا پھر نماز پڑھائی سانو، نہیں ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی سنت ہے، تو انہوں برداشت کرنی چاہیے۔ ویسے کدے کیتا نہیں کسی امام نے، لیکن کرے تو انہوں کم از کم عزت دی نظر نالی دیکھتے رہنا، انہوں تنقیدی نشانہ نہ بنانا۔ یا پھر حسنین نو اٹھایا نماز دے اندر، مگر وہ سجدے دی حالت دے اندر اتنے آ کے چڑھ گئے، وہ جماعت نہیں سی، آپ دی نفلی نماز، یا چلے جماعت بھی ہوئے کوئی حرج نہیں، سانو کوئی اعتراض ہے؟ اللہ دی قسم 2 ہاتھ دے نال سلوٹ جناب حسنین کریمین، چاہے حسن ہون یا حسین ہون۔ ایک تیسرا بیٹا انہاں دا بھائی محسن بھی سی، مگر وہ جلدی فوت ہو گئے سن، جناب علی دے بیٹے۔ تو ان کمر دے اوپر چڑھ گیا، نبی پاک نے سجدہ ہی لمحہ کر دیتا، فرمایا ذرا کھیلنا بچہ اچھی طرح محبت دے نال۔ اللہ اکبر۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم علی بھی کندیاں تے چڑھے بت توڑن واسطے، حسین نماز دے اندر آئے رضی اللہ تعالی عنہم، امامہ نو آپ نے چک کے فرضی نماز پڑھائی۔ اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کندیاں دے کہہ لو چڑھے تے محمد الرسول اللہ ابو بکر دے کندیاں دے چڑھے، کہو سبحان اللہ۔ ہجرت دی رات جدو آپ تھک گئے، آپ نو پیرا نو چھالے پہ گئے، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ عرض کردے نے اللہ دے پیغمبر تسی میرے کندھیاں دے اتے آ جاؤ، میں سواری بن جانا تو آپ اٹھا کے میں چلنا وا۔ اوپر دے بالائی حصیاں دے اوپر چڑھے، اس سیدنا ابو بکر نو احساس ہے رضی اللہ تعالی۔ میری ذرا گفتگو اگے جانا چاہیے گی۔ سیدہ زینب رضی اللہ تعالی عنہا فوت ہو گئیاں۔ جدو فوت ہوندیاں نے سیدہ زینب، نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے آپ انہاں دا جنازہ پڑھایا، قبر دے اندر اترے لیٹ کے، اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اللہ کو دعاواں کیتیاں، جدو قبر چ اترے سن ادو مغموم چہرہ، جدو نکلے سن ادو خوشی دا چہرہ سی۔ صحابہ نے پوچھا، فرمایا میں اللہ کو دعاواں کیتیاں میری زینب دی قبر نو اللہ ٹھنڈیاں کر دے، میرے اللہ نے میرے لیٹن دے نال، میرے جسم دی برکت دے نال آسمان والے رب نے رحمت فرمائی تے میریاں پریشانیاں دا اللہ نے حل کر دیتا۔ سبحان اللہ۔ حدیث پاک دے اندر آندا آپ روئے، ظاہر ہے بیٹیاں دی وفات دے اتے رون آندا ہے، بیٹے دی وفات ہے، بیٹیاں عزیز پیارے دی وفات تے انسان دے آنسو گردے نے، اور یہ آنسو بے اختیار ہوندے نے، کچھ آنسو با اختیار ہوندے نے، جان کے تکلف فن کیتے جاندے نے، مگر کچھ بے اختیار۔ برادران یوسف ہی آئے سن، روئے وہ بھی سن۔ قرآن کے اندر وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ، عشاء دے ٹائم آئے، جدو دن ڈوب گیا سی ادو آئے، رات ہو گئی سی، عشاء دے ٹائم آئے، اندھیرا کر کے جان بجھ کے آئے، عشاء یبکون، روندے آئے، سر تے باواں رکھیاں نے۔ قالوا یا ابانا انا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين۔ عشاء دے ٹائم آئے، کہندے نے ابو جی اسی اپنے سامان کو یوسف بھائی نو بٹھایا، اسی جناب شکار واسطے نکل گئے، اسی آگے چلو یار دوڑ دا مقابلہ بھی کریے، اسی جناب رننگ دے اندر چڑھ گئے، ایک دوسرے تو اگے بھج دے، اسی دور چلے گئے، پچھو بھیڑیا آیا تو یوسف نو کھا گیا، نہ رو رہے ہیں، فراڈ دا رونا۔
یوسف دی جدائی دے اتے فراڈ دا رونا ہے بھی آنسو نے، پر آنسو بھئی مانا دے نے، آنسو جڑے نے دغے بازاں دے نے۔ یوسف دی جدائی دے یعقوب علیہ السلام بھی روئے سن، پر وہ آنسو حقیقی سن، انہاں دے آنسو صدمے دے نال آئے سن۔ چلو چھڑو، آنسوآں دے اندر بھر کے فرق ہے، آنسوآں دے اندر فرق ہوندہ ہے۔ جناب سیدہ رقیہ کہو رضی اللہ تعالی عنہا، میں انہاں دی بات کر رہا، سیدہ زینب رضی اللہ تعالی عنہا دی بات کر رہا۔ انہاں دے بعد آئیاں دوسریاں پیغمبر دیاں بیٹیاں، نبی دی دوسری بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا، سیدہ رقیہ سیدنا عثمان بن عفان ذوالنورین دے نکاح دے اندر آئیاں، جڑے دوسرے خلیفہ بنے۔ پہلی بیٹی کدے نکاح دے اندر؟ جناب ابو العاص دے نکاح دے اندر۔ یہ ابو العاص ہو نے جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول بدر چ قیدی بھی بنے، کافر سن، کافرہ دی حمایت دے اندر آئے سن، کافرہ دی فوج دا حصہ سن، مقابلے دے اندر ہار گئے، 70 مر گئے، 70 قیدی بن گئے۔ ایک قیدیاں دے اندر اے بھی سن، نبی صلی اللہ علیہ وسلم دا سگا چچا عباس بھی سی رضی اللہ تعالی عنہما۔ بعد دے اندر اللہ دی رحمت دوویں مسلمان ہو گئے۔ انہاں دے واسطے سیدہ زینب نے ہار کر لیا سی، آپ نے فرمایا پیسے دے کے چھڑا لو، فدیہ دے کے چھٹ جاؤ۔ تو انہاں نے بھی پیسے پوسے 4 سکے جڑے کو جمع کیتے سن، ماڑے دور سن، کمزور مالی طور تے نال ہار بھیجیا قیمتی موتیاں دا۔ میرے پیغمبر علیہ السلام نے جس ویلے ہار نو دیکھیا، آپ ہتھاں دے اندر لیا تے آپ افسوس دے نال جناب دیکھی جا رہے نے تے سوچی جا رہے نے۔ محبوب کائنات علیہ السلام دیاں سوچاں دور چلیاں گئیاں، اکھاں دے وچوں آنسو اس دوران گرنا شروع ہو گئے۔ میرے پیغمبر دی حالت دیکھ کے صحابہ مغموم ہو گئے، کیا وجہ سمجھ نہیں آئی۔ اللہ دے پیغمبر علیہ السلام نال سوالیاں نظراں دے نال آپ نو دیکھ رہے نے کہ کوئی وجہ دی سمجھ نہیں، آپ کیوں رو رہے نے۔ محبوب کائنات علیہ السلام نے صحابہ ول ڈبڈبائیاں اکھاں دے نال دیکھیا، اے میرے صحابہ، اے ابو العاص دا آیا فدیہ، یہ دے اندر ہار ہے، اے ہار میری بیٹی زینب نے بھیجیا جڑی مکے دے اندر انہاں دے گھر دے اندر سی، انہاں دے گھر دے اندر وسدیاں سن۔ چونکہ اعلان نبوت وہی تو پہلے شادی ہوئی سی، اے انہاں دے گھر دے اندر ہی سن، مجبوری دی حالت دے اندر جیسے تیسے کہہ لو۔ اے جناب آخر شوہر تے شوہر ہوندا ہے، بیٹیاں اپنا گھر بچان دے واسطے بڑیاں بڑیاں قربانیاں دینیاں پیندیاں نے۔ سیدہ زینب نے بھی قربانی دیتی، نبی پاک دی بیٹی ہو کے کافر شوہر دے گھر دے اندر رہ رہی ہے، اور انہوں چھڑان دے واسطے اپنا ہار پیش کر دیا نے۔ جس ویلے اپنا ہار پیش کیتا، میرے پیغمبر نو یاد آ گیا، یہ تے وہ ہار ہے جڑا میری پیاری بیوی سیدہ خدیجہ نے اپنی بیٹی نو جہیز دے اندر دتا سی۔ الوداع کرن لگیا، اے سنہری جناب پیارے پیغمبر علیہ السلام نے زیور پہنایا سی۔ آپ علیہ السلام دی آنکھاں اس تو آگ دیتا ہو، خدیجہ بھی یاد آ گئی تے بچھڑی بیٹی گھر بیٹھی بھی یاد آ گئی۔ آپ فرماندے نے ہیں میرے صحابہ، اگر تسی چاہو، اگر تسی کہو تو میں اے ہار واپس کر دیاں، ابو العاص نو چھوڑ دیاں، اللہ آئندہ مال غنیمت دے گا، میں اپنے حصے خمس دے وچوں دی تواڈی کسر کٹ دیاں گا، اے فدیہ میں تواڈے مال دے اندر شامل کر کے تقسیم کر دیاں گا، اج نبی نو ادھار دے دیو۔ صحابہ لبیک کہہ کے حاضر، سارے نے جناب اپنا اپنا حصہ فدا کرن دا اعلان کر دیتا۔ یہ سیدہ خدیجہ نے میرے پیارے بھائیوں، جدوں اے او سیدہ زینب نے رضی اللہ عنہ میرے پیغمبر دی جدوں اے بیٹی فوت ہوندیاں نے، اللہ دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ دیدہ نے آنسوਆਂ دے نال آپ غسل دین والی خواتین حدیث پاک دے اندر آندا فرما رہے نے، اس طرح کرو ابداؤ بمیامنہ، ہاں اے دے جناب سجے پاسوں وضو شروع کرو، گویا وضو کرواؤ پھر غسل دیو، پھر اس طرح کرو، پھر اس طرح کرو۔ جدوں فارغ ہو جاؤ مینوں دسنا، انہوں نے عرض کیتا جی غسل دے چکے ہیں۔ خواتین والوں آواز آئی، میرے پیغمبر علیہ السلام دی چادر سی لک بند،
اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم جڑی توتی جنوں کہنے اسی اپنی زبان دے اندر سونے نبی نے وہ دتی، فرمایا اے لو اشعرنہا ایہا، اے دینو شعار پہنا دیو۔ شعار انہوں کہندے نے جڑی بنیان دی حیثیت جسم دے نال لگی ہوندی ہے، قمیص اوپر ہوندی ہے، فرمایا دے جسم دے نال میری چادر دے اندر انہوں لپیٹ دیو، کفن دیو، امید اللہ تعالی دیاں برکتاں نال میری بیٹی واسطے جنت دے 8 دروازے کھول دے گا۔ پھر انہوں دفن کیتا آپ علیہ السلام نے دوسری بیٹی سیدہ رقیہ رضی اللہ، میں عرض کیتا ہے سیدنا عثمان بن عفان دے نکاح دے اندر رضی اللہ تعالی عنہما، اللہ دوما تے رحمت فرمائے۔ آپ علیہ السلام نے ایک حدیث دے اندر ہے فرمائے ان عثمان اول من ہاجر بأہلہ بعد لوط، سیدہ رقیہ تے سیدنا عثمان رضی اللہ عنہما انہاں نے جدو مکے والے بڑا ستاندے سن، آپ نے فرمایا تسی انج کرو یار حبشے چلے جاؤ، مسلمانوں نے کیا اتھے بہت ظلم نے، حبشے چلے جاؤ۔ حبشے دا بادشاہ بڑا نیک ہے، اگرچہ عیسائی ہے لیکن بڑا نیک طبع بادشاہ ہے، بڑا ہی قدر کردہ انسانیت دی، تسی اتھے چلے۔ سیدہ رقیہ اور سیدنا عثمان جوڑے نے مسلمانہ دے اندر ہجرت کی تھی، جڑا قافلہ گیا اس قافلے دے اندر جوڑا بھی موجود سی، اور کوئی میاں بیوی نہیں سن، اے دومیں بس میاں بیوی سن۔ رسول اللہ علیہ السلام نے ارشاد فرمایا کہ اے عثمان اور دی بیوی پہلا جوڑا ہے جنہاں نے اللہ دی راہ دے اندر ہجرت کی تھی ہے لوط علیہ السلام دے بعد۔ لوط علیہ السلام نے اپنی بیوی دے نال ہجرت کیتی سی، او دے بعد جنہ وقت گزریا، جننے 100 سال گزرے، کدے بھی کوئی جوڑا ہجرت نہیں کیتی، اے پہلا جوڑا جن نے اس سنت کو پھر زندہ کیتا ہے، سبحان اللہ۔ انہوں نے ہجرت کیتی ہے، اتھوں پھر پتہ لگا کہ نہیں ایتھے نہیں سی، جیڑی خواب دی اندر سی وہ تے مدینہ سی، ہجرت دار الہجرت ہجرت گاہ آپ نے واپس منگوا لیا، اے پھر مکے آ گئے، پھر مکے ہوئے انہوں نے ہجرت کی تھی مدینہ طیبہ، اس واسطے انہوں نے صاحب الہجرتین کہندے نے۔ سیدنا عثمان نے 2 ہجرتاں کیتیاں اپنی بیوی دے نال۔ اگے چلیے، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے ان عثمان رجع الی مکہ من حبشہ مع من رجع ثم حاجر باہلہ الی المدینہ۔ محبوب کائنات علیہ السلام دی حدیث ابن حجر علیہ صحابہ فی تمییز صحابہ دے اندر لکھ دینے کہ عثمان نے پہلے حبشے ہجرت کی تھی، پھر مکے آئے، پھر مکے و مدینے ہجرت کی تھی، لہذا عثمان نو 2 ہجرتاں دا ثواب ہوئے گا۔ افسوس کہ رافضی حضرات رسول اللہ دی بیٹیاں نو من دے ہی نہیں، وہ کہندے نے کوئی بیٹی سی فاطمہ بس، باقی بیٹیاں ہی نہیں نبی پاک دیاں۔ وہ سیدہ خدیجہ دے کھاتے کلی دے پا دیندیاں نے، یہ پا دیندے نے کہ سیدہ خدیجہ دیاں بیٹیاں نے پہلے شوہر دیاں نے، نبی پاک دیاں نے، حالانکہ چٹا جھوٹ۔ انہاں دی اپنی کتاباں دے اندر اللہ وحدہ لا شریک دی قسم ہے بے شمار روایات موجود نے کہ نبی دیاں 4 بیٹیاں سن۔ آئیے میں ایک روایت ملا باقر مجلسی دی آپ حضرات دے سامنے پیش کرنا وا۔ اے جلاء العیون دے اندر جلد 2 حیات القلوب دے اندر بھی، جلاء العیون حیات القلوب دونوں کتاباں دے اندر دوسری جلد صفحہ 330 دے اوپر فارسی دے اندر کتاب ہے، میں آپ دے سامنے عبارت بھی سنا دینا۔ ملا باقر مجلسی شیعہ عالم لکھ دے نے کہ 11 مرد و 4 زن خفیہ از کفر گرفتن، کہ 11 مرد سن 4 عورتاں سن اس قافلے دے اندر جڑے کافراں کولو مکے دے کافراں کولو ڈردے ہوئے جنہاں نے مکہ چھڈیا اور ہجرت کیتی بجانب حبشہ، حبشے دی جانب، رما شدن از جملہ آنہا، انہاں 11 مرداں اور 4 عورتاں دے اندر لکھ دے نے ملا باقر مجلسی، انہاں دے اندر از جملہ آنہا عثمان بود و رقیہ دختر حضرت رسول کے زن او بود۔ انہاں دے اندر 11 تے 3 14، 11 تے 4 15،
15 بندیاں دے اندر ایک عثمان بھی سی، نہا عثمان بود و رقیہ، اور رقیہ بھی سی رضی اللہ عنہما، دختر حضرت رسول جیڑی رقیہ رسول اللہ دی بیٹی سی صلی اللہ علیہ وسلم، دختر کہندے نے بیٹی نو، دختر حضرت رسول کے زن او بود، رسول اللہ دی بیٹی سی، عثمان دی بیوی سی، زن کہندے نے بیوی نو، عورت نو، یہ فارسی دی عبارت ہے میرے بھائیو، یہ او قسمت والا عثمان ہے۔ جناب چلے مختصر کرنا، سیدہ رقیہ بھی اللہ نو پیاریاں ہو گئیاں، بیمار ہوئیاں، جدو جنگ بدر دا مارکا سی تسی سنیا ہوئے گا، اللہ دے سونے پیغمبر نے فرمایا اے میرے پیارے عثمان تو نہ جا میری بیٹی دی خبر گیری دے واسطے رہ، رقیہ دی حالت ٹھیک نہیں مینوں لگ دی، پر میری مجبوری ہے کہ کافرانے فوجاں مسلط کر دیتیاں نے، آ کے اسلامی بارڈر دے اتے بہ گئے نے، ہن میرا جانا تے فوجاں لے کے مجبوری ہے، تے تو عثمان ایتھے رہ، جو حصہ مجاہداں نو ملے گا وہ حصہ تینوں بھی ملے گا، جڑا اجر رب انہاں نو عطا کرے گا وہ اجر تینوں بھی اللہ عطا فرمائے گا۔ چنانچہ اللہ تعالیٰ دے پیغمبر دی بیٹی سیدہ رقیہ فوت ہو گئیاں، اس دوران ہاڈے پیارے پیغمبر علیہ السلام واپس آ رہے سن، یہ اللہ نو پیاریاں ہو گئیاں، انہاں دا جنازہ دفن کر کے قبرستان دے وچوں لوگ نکل رہے سن، جناب پیارے پیغمبر علیہ السلام فتح کر کے اس بدر دے مارکے نو واپس پلٹ رہے سن، میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی بیٹی اللہ نو پیاری ہو گئیاں، رقیہ دی بیماری تے آپ نے فرمایا ان لک اجر رجل ممن شہد بدر، جڑے بدر دے حاضر نے عثمان تینوں انہاں دے برابر اللہ مال غنیمت آیا تے وہ بھی ملے گا، اور اے دے نال سہم مال غنیمت بھی تے عرش والے دا اجر بھی ملے گا، صحیح البخاری دی روایت ہے۔ جدو دفنایا گیا ذرا توجہ فرماندے چلے جانا بیٹیاں والیو، میرے پیغمبر علیہ السلام رقیہ دی قبر تے گئے رضی اللہ تعالی عنہ، اللہ انہاں تے کروڑا رحمتہ کرے، کہہ دیو آمین۔ تسی نہیں چھڑنا عقیدہ، پیغمبر دی 4 بیٹیاں سن ہاتھ دے اندر، رب دا قرآن پڑھ کے کہہ رہے ہیں، شیعہ حضرات ایتھے دیانت دے کولو کم نہیں لیندے، وہ 3 بیٹیاں دا انکار، حالانکہ قرآن دی آیت جڑی میں پڑھی ابتدا دی اندر 69 نمبر آیت ہے سورہ احزاب دی، اللہ فرماندے نے یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین، اے میرے پیغمبر اپنیاں بیویاں نو بھی کہہ دیو، اپنیاں بیٹیاں نو بھی کہہ دیو، مسلماناں دی عورتاں نو بھی کہہ دیو۔ آپ نے اگلا اعلان فرمایا بھائی ازواج زوج دی جمع، بیویاں نبی دی ایک نہیں زیادہ سن، 3 تک 2 تک جڑا ہوندا او دے واسطے جمع دا لفظ اکثر بولیا جاندا، کل ازواجک و بناتک، بنت دی جمع بنات، اگر ایک ہوندی بنتک فرمایا جاندہ لیکن بناتک فرمایا گیا، معلوم ہوندہ نبی دی بیٹیاں 3 یا 3 تو زیادہ سن، 3 یا 3 تو زیادہ دے ہوتے جمع دا لفظ بولیا جاندہ میرے بھائیو، و بناتک فرمایا، کوئی کہے کہ نبی دی بیٹیاں ساری امت دیاں جڑیاں بچیاں نے، عورتاں نے نبی دیاں روحانی بیٹیاں نے، اس واسطے جمع آ گیا تے کی نہیں بھائی مومنہ دیاں عورتاں نو اللہ نے علیحدہ بیان فرمایا۔ پھر میں دہرانا 3 سٹیپ، کل ازواجک بیویاں نو کہہ دیو، و بناتک اپنی بیٹیاں نو کہہ دیو، و نساء المؤمنین تے مومنہ دیاں عورتاں نو کہہ دیو، مومنہ دیاں عورتاں نو اللہ نے علیحدہ بیان فرمایا۔ ایک قرآن دی دلیل ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں 3 تو زیادہ سن۔ جس ویلے آپ علیہ السلام آئے، آپ علیہ السلام تھوڑا سا راحت فرمائی، سیدہ فاطمہ بھی نال گئیاں، سیدنا عثمان گئے رضی اللہ، قبر دے اوپر سیدہ رقیہ دی قبر رضی اللہ تعالی عنہم اجمعین، قبر مبارک دے اتے گئے پیارے پیغمبر علیہ السلام، دیکھیا فاطمہ رضی اللہ عنہ
پیاری زہرا پیغمبر دی لختے جگر روئی جا رہی نے اپنی بہن دی قبر تے تبقی علی شفیر قبری رقیہ دی قبر دے اتے گئیاں اپنے ابو دے نال تے زارو قطار رو رہی نے فجعل رسول اللہ یمسح الدموع بیدہ عن وجہہ بالید والثوب پیغمبر اپنے کپڑے دے نال کدے ہتھاں دے نال کدے اپنے کپڑے دے نال سیدہ فاطمہ زہرا دے آنسو پونج دینے آپ بیٹی دا چہرہ پونج دینے اور بیٹی نو حوصلے تے دلاسے دین دینے اور محبوب کائنات علیہ السلام خود بھی رو رہے ہیں طبقات ابن سعد دے اندر ہے میرے پیغمبر اپنی بیٹی سیدہ فاطمہ نو اپنی بہن دی جدائی دے اندر حوصلے دے رہے ہیں اللہ اس خاندان دے اتے کروڑا رحمتہ نازل فرمائے میں پیغمبر کا گھرانہ آپ دے سامنے آئی تعارف کروا رہا یہ فوت ہوئیاں میرے پیغمبر نے دیکھے جناب عثمان بڑے مغموم رہندے نے غم تے ہندے گھر بھی جاندہ رہا تعلق بھی قائم نہ رہ سکیا ایک دن پوچھ لیا عثمان پریشان نہ رہا کر حوصلہ کہ یا رسول اللہ کس طرح حوصلے میں بڑا حوصلہ کرنا پر دل مندہ نہیں میری بیوی فوت ہو گئی تہاڈی بیٹی سی تہاڈے نال میرا ایک تعلق سی رشتہ اللہ نے بڑا برکت والا نبی دے داماد بنے پیغمبر علیہ السلام باپ بنے سسر بنے تے سسر بھی ایسا مبارک سبحان اللہ کہ دنیا نے کدے ویکھیا نہیں یا رسول اللہ نہ بیوی رہی نہ رشتہ رہا میں اس سعادت تو بھی محروم ہو گیا اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا عثمان پریشان کیوں ہونا ہے کوئی گل نہیں کوئی گل نہیں اس دوران سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ رشتے آئے سیدنا عمر بن خطاب دی بیٹی سیدہ حفصہ بھی قدرت اللہ دی بیوہ ہو گئیاں شوہر فوت ہو گئے بیوہ ہو گئیاں سیدنا عمر نے سیدنا ابو بکر نو کیا وہ بے تکلفی سی ساڑھے تے اگر کوئی بے تکلفی کرے تے اسی تے جناب 7 مہینے بلکہ سالاں دے سال چھڑ دے نے انہیں منو آپ اپنی تیدہ کیا رشتہ کر لا من سیدنا ابو بکر نو کہندے نے ابو بکر یار حفصہ دے میاں فوت ہو گئے نے میں بڑا پریشان ہاں تو میری بیٹی دے نال شادی کر لا نکاح کر لا سیدنا ابو بکر کوئی جواب نہیں دیتا خاموش جناب کچھ دنوں دے بعد عمر نے عثمان نو کیا عثمان یار تیری بیوی فوت ہو گئی سیدہ رقیہ رضی اللہ عنہم اللہ سب تے رحمتہ فرمائے میری بیٹی حفصہ حاضر ہے تو دنال شادی کر لا جناب عثمان چپ نے کوئی جواب نہیں مہینہ 10 دن گزرے جناب عمر فاروق کا کہ عرض کر دینے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام میری بیٹی حفصہ اس طرح ہو گئی بے گھر میں ابو بکر نو کیا شادی وہ چپ رہا ہے میں عثمان نو کیا ہے انہیں بھی کوئی جواب نہیں دیتا آپ فرماتے نے عمر پریشان نہ ہو اللہ تعالی حفصہ نو عثمان تو اعلیٰ شوہر دے گا اور عثمان نو حفصہ تو اللہ بیوی عطا فرمائے گا کچھ دنوں دے بعد اللہ دا حکم ہویا اللہ دا حکم ہویا میرے پیارے پیغمبر علیہ السلام نے حفصہ دے نال آپ نکاح کر لیا جناب عمر دی پیاری بیٹی دے نال ام المومنین حفصہ دے نال آپ شادی کر لی اور جناب عثمان نو اپنی چھوٹی بیٹی سیدہ ام کلثوم دے دیتی نکاح دے اندر اور محبوب کائنات علیہ السلام نے ارشاد فرمایا ام کلثوم دی شادی دے موقع دے ہوتے مستدرک للحاکم دے اندر روایت ہے حدیث دی کتاب دے اندر مستدرک للحاکم فرمایا ما انا ازوج بناتی ولیکن اللہ تعالی یزوجہن میں اپنی کسی بھی بیٹی دی شادی اپنی مرضی دے نال نہیں کیتی میں جدوں بھی کیتی عرش والے نے حکم دیتا تے میں تد شادی کیتی گویا عرش والے رب نے فرمایا عثمان نو رقیہ دے دے رقیہ فوت ہوئی اللہ تعالیٰ نے فرمایا ام کلثوم دے دے رضی اللہ تعالیٰ عنہم یہ فیصلے نبی محمد کریم دے نہیں نبی مصطفیٰ دے نہیں یہ فیصلے عرش والے رب دے نے یہ فیصلے رحمان دے نے مقدر عثمان دے نے کہ دنیا دے اندر آدم علیہ السلام تو لے کے
آدم علیہ السلام تو لے کے پلے بن لینا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک 1.25 لاکھ تو زیادہ انبیاء آئے، رسول آئے، کسے شخص نو اعزاز حاصل نہیں ہویا کہ کسے بھی نبی دیاں 2 بیٹیاں یکے بعد دیگرے او دے نکاح دے اندر ہون۔ اے دنیا کائنات دے اندر شان ملیا تے صرف عثمان نو ملیا رضی اللہ عنہ۔ اسے ہی واسطے بھائیو عثمان نو ذو النورین کہندے نے، 2 نوراں والا، نبی دی 2 نور نظر، لخت جگر، پیغمبر دی 2 نور نظر عثمان رضی اللہ عنہ دے نکاح دے اندر یکے بعد دیگرے آئیاں۔ کسے اور صحابی تو کیا دنیا تے کسے نو اعزاز حاصل نہیں ہویا۔ سیدنا انس رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے آخر اے پیاری بیٹی بھی جلد ہی فوت ہو گئیاں۔ سونے نبی دی بیٹی ام کلثوم جڑی دوسری بیوی بنیاں یہ بھی اللہ نو پیاری ہو گئیاں۔ عثمان پھر بڑے غمزدہ نے، انہاں دا بھی جنازہ محبوب کائنات علیہ السلام نے خود پڑھایا۔ نبی نے 2 بیٹیاں دے جنازے پڑھائے نے، آپ ایک سیدہ زینب بڑی بیٹی دا، ایک ام کلثوم دا، رقیہ میرز کر چکیا رضی اللہ تعالیٰ عنہ۔ جدو آپ دی لخت جگر فوت ہوئیاں نے، آپ جنگ بدر تے سن، مار کے تے سن، تو کہندے نے اسی شہیدنا بنت رسول اللہ تدفن، اسی اللہ دے پیغمبر دے نال حاضر ہوئے جس ویلے انہاں نو دفن کیتا جا رہا سی، ورسول اللہ جالس علی القبر، پیغمبر قبر دے کنارے بیٹھے سن، دفن دے انتظام ہو رہے سن۔ فرائیت عینیہ تدمعانی، میں دیکھیا میرے محبوب دیاں 2 آنکھاں دے وچوں آنسو گر رہے سن، اور اللہ دے پیغمبر علیہ السلام مغموم غم دی حالت دی اندر قبر دے کنارے بیٹھے، ہاتھ دی اندر ایک تنکا لے کے زمین دے لکیراں مار رہے سن تے آنسو انہاں لکیراں نو تر کر رہے سن۔ اللہ انہاں تے رحمت فرمائے۔ عثمان مغموم ہوئے، فرمایا عثمان اے دے بعد میری بیٹی کوئی نہیں، اللہ جاندہ اگر میریاں اے دے بعد 10 بھی بیٹیاں ہوندیاں میں ساریاں اگر فوت ہوئی جاندیاں ایک ایک کر کے میں تیرے نکاح دے اندر دے جاندہ۔ چوتھی بیٹی میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی لخت جگر نور نظر، ساری توجہ دا مرکز، ساریاں فوت ہو گئیاں۔ بیٹے چھوٹے ہی بچپن دے اندر ایک ایک کر کے پیارے ہوندے چلے گئے، بیٹیاں پیارے پیغمبر دیاں زندہ رہیاں، بلوغت نو پہنچیاں، شادیاں ہوئیاں، اللہ تعالیٰ نے بچے بھی عطا فرمائے ان بیٹیاں نو۔ سیدنا عثمان دے بھی بیٹے سن، میں دسنا آگے چل کے آپ پہ آ جائے گا۔ سیدہ فاطمہ چوتھی پیغمبر دی لخت جگر نور نظر، پیارے پیغمبر علیہ السلام جنہ دے باری فرمایا فاطمہ تو بضعۃ منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے۔ اللہ امی فاطمہ دی شانہ بلند فرما، اللہ جنت دے اندر درجات اونچے فرما۔ پیغمبر فرماندے نے علیہ السلام یہ میرے دل دا ٹکڑا ہے، من اغضبہا اغضبنی، جن نے فاطمہ نو ستایا انہیں منو ستایا، جن نے فاطمہ نو تڑپایا انہیں نبی نو دکھ پہنچایا۔ یہ پھر دساں گا کہ نبی نے کدو کیا سی، کدو کیا سی، کس وجہ تو کیا سی، کنے فاطمہ دیو کچھ تکلیف پہنچائی سی رضی اللہ عنہ۔ چلے اگے جلنے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ، میری امی جان ام المومنین سیدہ عائشہ صدیقہ بنت ابی بکر صدیق رضی اللہ تعالی عنہما بیان کر دیا نے ما رأیت احدا اشبہ سمتن وحدین برسول اللہ صلی اللہ علیہ وسلم من فاطمہ، میں زندگی دی اندر نہیں دیکھیا جڑا صورت دا بھی نبی نال ملدا ہوئے، سیرت دا بھی ملدا ہوئے، چال بھی ملدی ہوئے، عادات بھی ملدیاں ہون نبی محمد دے نال۔ میں اگر کسے نو دیکھیا تے نبی دی بیٹی فاطمہ نو دیکھیا، انہاں دی طور بھی ابو ورگی، انہاں دے اندر بھی ابو ورگا، باہر بھی ابو جیسا، صورت بھی باپ جیسی، سیرت بھی باپ جیسی۔ اللہ انہاں تے رحمت فرمائے۔ یہ فاطمہ بچیاں ایسا نبی دے کمر مبارک تے اوجری رکھی ظالمہ نے دوران نماز جدو آپ سجدے دے اندر سن،
گوبر دی بھری اونٹ دی اوجری لیا کے دو جانے نے بڑے اوکھے ہو کے اتے رکھی بدبختہ نے اور تالیاں مار رہا ہنس رہے نے ڈورے ہو رہے ایک دوسرے دے اتے ڈگ رہے نے ابو جال دی ساری بیٹھک اور کمپنی کوئی میرے پیغمبر دی کمر تو اوجری نہیں سی ہٹا رہا ساڈے ارگے ہوندے نا تے کہندے جڑا کر کے نماز ہی ٹوٹ گئی ہن تے کپڑے پلیت ہو گئے نے نہیں پیغمبر نماز پڑھی جا رہے نے اوجری معلوم ہوندا ہے پاک پلیت نہیں کیونکہ معقول اللحم جانور دا جناب پیشاب یا او دا گوبر نجس نہیں ہوندا جے نجس ہوندا تے ساڈیاں ماواں بہناں پرانے ویلے تھپدیاں ہوندیاں سن تھپیاں یا پاتیاں جنوں کہندے سو ایندھن دا کم لیندیاں سن گھر چ گویا مٹی پھیر کے اوتے سجدے کردیاں سن گویا پھیر کے میرے پیغمبر نے دسیا ہے پلید نہیں سجدہ لمبا کر دیتا ہوں سجدے پہنے رب نو کہہ رہنے عرش والے دیکھ تیری وجہ تو میرے نال کی سلوک کیتا کسی نے جا کے فاطمہ نو دسیا اے جناب تھوڑیاں جیاں جوہریات دی اندر سن قبل از بلوغ سی دوڑیاں آئیاں اپنے ابو تو اوجری ہٹائی تکے دے دے کے اس بیٹی نے پیچھے سٹی اور پھر انہوں نے توئے پھٹ کی تھی لان تان کی تھی کافران دے وال منہ کر کے انہوں نے برا بھلا تے بد دعاواں دتیاں میرے پیغمبر اپنی نماز مکمل فرماندے نے او دے بعد محبوب کائنات علیہ السلام اللہ کو دعا کردے نے اللہم علیکہ بی ابی جہل اللہ ابو جہل نہ خانہ خراب کر دے اور ستایا نہ کرو اللہ والیاں نو ستایا نہ کرو اللہ تعالیٰ دے دین دے علماء نو بھی نہ ستایا کرو اگر اے بد دعا دے دن تے جلد یا بدیر انجام دیکھ لو میرے پیغمبر نے کہا اللہ ابو جال اللہ خباب نبی معید اللہ اے اتبے شہبے انہ سار صحابی کے اندر جنہ 7-8 دا نا لے کے محبوب کائنات نے بد دعا کی تھی میں دیکھیا چند ہی سالان دے اندر کہ جناب بدر دے اندر سارے مردار ہوئے سارے جہنم رسید ہوئے کتیاں دی طرح ٹنگا تو کھچ کے انہوں قلیب بدر دے اندر سٹیا گیا انہا بدبختانو نہ کفن نصیب ہویا نہ قبر نصیب ہوئی ہاں آج چل دی ہے ابو جال تیری آج تو ہے بادشاہ لیکن تینوں پتہ نہیں کہ عرش والے دی طاقت وہ بڑا بادشاہ ہے اس واسطے کسی نو ستایا نہ کرو تڑپایا نہ کرو رلایا نہ کرو کسی دے دکھ دل نو پہنچایا نہ کرو پتہ نہیں کیڑے ویلے بد دعا نکل آئے اور مینوں تینوں اللہ تعالیٰ کہتے اپنی گرفت دے اندر نہ لے لین چلے آگے چلنے ہیں ٹائم تھوڑا سیدہ فاطمہ آئیاں یا رسول اللہ شادی دے بعد محبوب کائنات میرے ہتھاں نو چھالے پہ گئے نے چکی پیس پیس کے تو آڈے کل غلام آئے نے مینوں ایک غلامی عطا فرما دیو میرے پیارے پیغمبر اپنی رضائی دے اندر کمبل دے اندر فاطمہ نو داخل کر دینے لتا کمبل دے اندر لپیٹ کے ابو بیٹی بیوی سارے بیٹھے فرمایا بیٹی میں تینوں ایک وظیفہ دس دینا او تو پڑھیا کر ہر نماز تو بعد 33 وری سبحان اللہ پڑھ دیں 33 وری الحمدللہ 33 وری اللہ اکبر یا حدیث دے اندر 34 وری اللہ اکبر ہوندہ ہے جتے 33 دفعہ ہے تو تھے آخری جڑا فرمایا کلمہ پڑھ لیا کر آخر تے 100 پورا ہو جائے گا 3 33 99 اور ایک دفعہ کلمہ 100 پورا فرمایا میری بیٹی اے ہتھانو اپنے جسم تے پھیر لیا کر نہ تیرے چھالے رہن گے نہ تیری تھکاوٹ رہے گی نہ تیرے گناہ رہن گے جنی دفعہ پڑھیں گی انہیں جنت دے اندر درخت لگ جان گے فاطمہ خوش ہو کے چلیاں گئیاں اے نہیں کہ آپ سانو وظیفیاں تے ٹرخا چھڑیا سارے غلام لوکاں نو بن دیندے نہیں قربان جاواں سیدہ فاطمہ نساء و اہل الجنہ نے جنتی عورتاں دی سردار نے جڑا سیدہ فاطمہ نو اپنے محترمہ نہیں مندہ جڑا انہاں دی عزت نہیں کردا اللہ دی قسم او دے اندر حلال دا خون نہیں میں بس انہاں کو کہاں گا گھرانہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دا پورا ہی جنتی ہے یہ سیدہ فاطمہ تو زہرہ رضی اللہ تعالی عنہ ایک دفعہ دی گالے سیدہ فاطمہ شادی شدہ سن تے بیویاں دے اندر نا کوئی تھوڑا مسئلہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ دے گھر نا جدو آپ پیغمبر دی واری ہوندی
لوگ نا بڑے تحفے تحائف نبی نو بھیجتے کیونکہ پتہ سی رسول اللہ نو عائشہ نال بڑا پیار ہے رضی اللہ عنہما. تو اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم جدو ادھر ہون گے نا وہ دو تحفے کلان گے دوویں جانے مل کے کھان گے. ساڈی امی ساڈے پیارے محبوب پیر و مرشد ہادی و رہبر مرشد پاک ساڈے مرشد پاک تے بھائی محمد رسول اللہ ہی نے نا صلی اللہ علیہ وسلم. مرشد پاک کھان گے دعا دے دیں گے. دوسریاں بیویاں کہندیاں ساڈی واری تے بھی جدو ساڈے گھر ہون لوگ کھلیا کرن مگر لوگ توجہ ہی نہیں نہ دیندے. سیدہ ام سلمہ نو بعض بیویاں نے کٹھے ہو کے آکھیا بھی گل تے کریے. انہوں نے آ کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کہا اللہ دے پیغمبر علیہ السلام تسی انج کرو درس دے اندر کسے دن اعلان کر دیو یا جمعے دے اندر کہہ دیو لوگوں میں جس بھی بیوی دے گھر دے اندر ہوواں تسی جے کو گفٹ دینا ہے کوئی سویٹ ڈش بھیجنی ہے تے بھیج دیا کرو انتظار نہ کریا کرو کسے ایک خاص بیوی دی واری دا. نبی پاک صلی اللہ علیہ وسلم خاموش. انہاں پھر دوجی تیجی واری آکھیا آپ چپ. وقت گزر گیا. کچھ دنوں دے بعد انہوں نے سیدہ فاطمہ نو کہا کہ نبی پاک نو انہاں نال بڑا پیار اینا سی کہ اللہ دے پیغمبر جدو فاطمہ رضی اللہ عنہ آوندیاں نا تو نبی پاک دور ہی اٹھ کے اگے بڑھ دے جا کے اپنی بیٹی دا سر پھڑ کے مبارک سینے دے نال سونا سر لاندے نال پیشانی تے بوسا دیندے اور پیغمبر اپنے نال ہاتھ پھڑ کے بیٹی نو لے آندے اپنے نال چارپائی تے برابر تے بٹھاندے پیار محبت دیاں باتاں کر دے. جس ویلے الوداع ہوندیاں تو نبی باہرلے دروازے تک چھوڑن واسطے جاندے رضی اللہ تعالی عنہ. انی شان والیاں اتنا پیار انہوں نے اپنے آخری وقت دے اندر قریب کر کے کن دے اندر سرگوشی کی تھی. فاطمہ رون لگ پئیاں. پیغمبر علیہ السلام نے اشارہ کیتا دوبارہ سر اپنے سینے تے رکھ کے کن دے اندر دوسری کو گل کی تھی. فاطمہ انسو پونج کے ہسن لگ پئیاں. اللہ ہسن لگ پئیاں. ام المومنین سیدہ پوچھ دیا نے پرہ کر کے عائشہ رضی اللہ عنہ کیونکہ آپ انہاں دے گھر دے اندر سن فاطمہ تینوں کی کیا سی رسول اللہ وہ حریص سن در حقیقت کہ کوئی حدیث کوئی علم دی بات کوئی پیغمبر دی ادا ساڑھے کو رہ نہ جائے اسی ہر ایک سینے چ محفوظ کر. تینوں کیڑی گل کہی تو پہلے رو پئی پھر بیٹا تو ہس پئی. فرماندیاں نے امی عائشہ میں نہیں دسنا کیونکہ میرے ابو نے سرگوشی کیتی ہے انہوں راز دے طور تے میں کیا ہے میں انہوں افشا نہیں کران گی. جدو پیغمبر فوت ہو گیا انہوں نے پھر ایک دن بلا لیا گھیر لیا بڑی محبت دے نال کول بٹھا کے پیار دے نال دے کے دیکھ بیٹی میں تیری ماں دی جگہ تے آ میرا حق ہے تو میری بیٹیاں ورگی ہیں لہذا میرا حق ہے میں تینوں حق جتا کے پوچھنی ہاں وہ مینوں گل دس دے اور نبی دی حدیث پہنچا دے. سیدہ فاطمہ کہندی نے اچھا امی جان ہن میں دس دے نہیں آپ وہ دنیا تے نہیں رہ. پہلی باری آپ نے فرمایا سی بیٹی فاطمہ میرے ایک دو دن ہی نہیں میں دنیا تو جا رہا. میں رو پئی. ابو نے پھر مینوں اشارہ کر کے سینے تے پا کے نالے مینوں حوصلہ دیتا نالے کہا پتر تیری میری جدائی زیادہ لمبی نہیں ہوئے گی سب تو پہلے میرے خاندان دے وچوں تو مینوں ملے گی فوت ہوئیں گی. میں ہس پئی شکر ہے میں باپ دے کولو زیادہ دور نہیں رواں گی زیادہ سیدہ بارکہ فاطمہ نو کیا تو نبی پاک نو یہ ہوئی گل کہہ بھی تحفے تحائف سویٹ ڈش جڑی ہے نا میں جس گھر دے اندر بھی ہوواں اتھے کھل دیا کرو انتظار نہ کریا کرو عائشہ دی واریدہ رضی اللہ عنہا. سیدہ عائشہ نے فاطمہ نے کیا میں کرنی ہے گل ابو نال. ابو دا موڈ دیکھیا خوش پیغمبر عائشہ دے کارنے رضی اللہ تعالی عنہم اجمعین والسلام اللہ علیہم اجمعین. تو کیا ابو جی گل کرا می بھی بیٹھے نے عائشہ تسی اے گل کیوں نہیں کر دیں ایک واری بعض تہاڈی ازواج مطہرات میریاں ماما محسوس کر دیاں نے وہ کہندیاں نے تسی اعلان کر دیو تے تسی ایک دن جمعے چ کہہ ہی دیو ہاں لوگاں. میرے پیغمبر خاموش. سیدہ نے دوسری باری کیا آپ نے فرمایا ای بنیا تیے یہ ساڑی زبان ای بنیا پیاری بیٹی الستی تو حبی نہ ما احب میں جتنا پیار کرنا کیا تو اتنا پیار نہیں کریں گی. سیدہ کہنے ہیں کیوں نہیں ابو جان قالت بلا قال فاحبی ہادی فرمایا پھر میں نے ادھر پیار ہے تو بھی ادھر پیار کر.
فاطمہ انہوں نے کہہ دئی، ازواج مطہرات کو بلا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری بیویوں تسی میرے واسطے بڑے محبت دی جگہ والیاں جے، بڑا احترام ہے، میں تواڈے حقوق دا خیال رکھنا، لیکن ایک بات دساں، میں کسے دے پاس بھی ہننا، کسے دے گھر بھی ہننا، کسے دے نواں بیویاں جو کسے دے گھر بھی ہننا، میرے تے اللہ جاندا ہے کدے جبرائیل وحی لے کے نہیں آیا، پر میں جدو عائشہ دے بستر دے اندر ہننا پہلو دے نال پہلو لایا ہوندا ہے، صرف عائشہ دے گھر ہی اللہ دا قرآن نازل ہوندا ہے۔ ساڈے شیخ مولانا عبدالرشید صاحب حافظ اللہ تعالی اللہ انہیں صحت و سلامتی نصیب فرمائے، وہ فرماندے نے سانو پڑھاندے سن، ادو انہوں نے کیا کہنے لگے نبی پاک نے اپنی بیویاں نو کیا کہ ویکھو لوکاں نو تے میں منع کر دیاں گا پر رب نو کون روکے گا، مرضیاں والے بادشاہ نو، رب بھی لوگ سویٹ ڈش کوئی پکا کے اچھی ڈش تیار کر کے تحفے دے طور تے بھیج دینے، عائشہ دی باری تے عرش والا رب بھی انتظار کردہ 8 دن جدو عائشہ دی باری آئے گی میں اس دن قرآن بھیجنا ہے، عائشہ دا تے نبی دا ایک بستر ہوئے گا، اوتھے جا کے جبرائیل قرآن دی بہار لائے گا۔ اللہ پاک دے کولو دعا کرو اللہ تو انہوں میں نو اپنی بارگاہ دے اندر معافی نصیب فرمائے۔ بڑے ظالم لوگ نے جڑے انہوں برا کہندے نے، ساریاں بیویاں بریاں اکو دے سوا، سارے خلیفے برے اکو دے سوا، استغفر اللہ، ساریاں بیٹیاں تعلق اور رشتے تو محروم کر دیتیاں جی نبی دی بیٹیاں ہی نہیں اکو دے سوا، کیسی یار جہالت، کیسیاں باتیں، حالانکہ اللہ دی قسم انہاں دیاں محبتاں سے انہاں دا پیار سی۔ آئیے تھوڑی جی سیدنا حسین بن علی رضی اللہ تعالی عنہ دی بیٹی کی دی سیدنا حسین بن علی، او حسین شہید کربلا رضی اللہ تعالی عنہما، جناب علی دے بیٹے، انہاں دی اپنی بیٹی سیدہ فاطمہ بنت حسین بن علی سیدنا عبداللہ بن عمر بن عثمان بن عفان دے نکاح دے اندر نے جڑے سیدنا عثمان دے پوتے نے سیدنا عثمان تیسرے خلیفہ دے انہاں دے نکاح دے اندر حسین رضی اللہ عنہ اپنی بیٹی فاطمہ دا نکاح کر دے، انہاں دے تعلق تے ایسے سن۔ سیدنا حسن رضی اللہ تعالی عنہ دی ایک بیٹی، بڑے بھائی حسین دے رضی اللہ تعالی عنہ ایک بیٹی انہاں دی سیدہ ام الحسن انہاں دی کنیت سی، ام الحسن دی شادی جناب عبداللہ بن زبیر دے نال کیتی۔ عبداللہ بن زبیر کون سن؟ زبیر سیدنا ابو بکر صدیق دے عبداللہ بن زبیر نواسے سن، بیٹی دا بیٹا سی جہدے نال جناب حسن نے اپنی بیٹی دی شادی کی تھی، اور سیدنا حسن نے دوسری بیٹی جہدا نام رقیہ سی، اللہ انہاں تے بھی سلام اللہ علیہ اپنا سلام نازل فرمائے، انہاں دی شادی رقیہ بنت حسن دی شادی ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے دوسرے نواسے جناب عمر بن زبیر دے نال ہوئی۔ ام فروا انہاں دی پڑپوتی سی ابو بکر صدیق دی، جیڑی اس خاندان دے اندر بیاہی گئی سیدنا زین العابدین دے نال، انہاں دے وچوں جننے بعد دے اندر پیدا ہوئے ائمہ اہل تشیع دے، وہ سارے دے سارے بزرگ اللہ دیاں رحمتاں ہون انہاں دے اتے، وہ جناب جعفر صادق ہون اور امام باقر ہون، یہ سارے دے سارے اتھوں لے کے اگے پیدا جننے نسل چلی وہ سیدنا ابو بکر صدیق دی پڑپوتی سی بھائیو۔ سیدنا علی بن حسین بن علی، سیدنا حسین دے بیٹے علی جنہاں نو زین العابدین کہندے نے، انہاں دے بیٹے سیدنا حسین الاصغر، سیدنا حسین الاصغر سیدنا حسن دے پوتے بنے، بیٹے دے بیٹے، انہاں دی شادی سیدنا حمزہ بن مصعب بن زبیر دی صاحبزادی سیدہ خالدہ دے نال ہوئی، ادھر رشتے دے رہنے ادھر رشتے لے رہنے۔
اس طرح دی ایک لمبی فہرست ہے، میں تھوڑا اختصار کر کے چلو شارٹ کر دینا وا۔ توجہ فرمائیے، سیدنا علی دی بیٹی سیدہ رملہ، سیدنا علی مرتضیٰ دی بیٹی سیدہ رملہ دی شادی مروان بن حکم دے بیٹے معاویہ بن مروان بن حکم دے نال ہوئی۔ سیدنا علی دی اپنی شادی سیدہ امامہ کون سن؟ انہیں ذکر ہویا، یاد ہے؟ اللہ تو جزا دے کوئی تھوڑا یاد رکھیا کرو۔ امامہ وہ اللہ دے نبی دی نواسی ہے جنہوں چک کے نماز پڑھائی، سیدہ زینب دی بیٹی ہے، ابو العاص دی بیٹی ہے رضی اللہ عنہم اجمعین۔ سیدہ امامہ، سیدہ فاطمہ جدو فوت ہون لگیاں علی مغموم سن، فاطمہ تو دنیا تو جا رہی ہیں، مینوں تیرا بڑا صدمہ ہے، تیرے جیسی بیوی اعلیٰ شان والی جنتی سردار اور اس طرح دا خاندان مینوں دوبارہ شاید نہ ملے۔ کہن لگیاں میری پانجی زینب میری باجی بڑی جڑی ہے دی بیٹی جڑی امامہ ہے، میرے بعد او دے نال شادی کر لینا، تو انہوں خاندان بھی وہی ملے گا، تو انہوں محبت اور پیار خدمت بھی وہی ملے گی۔ جناب علی رضی اللہ تعالی عنہ نے سیدہ فاطمہ دی وفات دے بعد متصل جڑی شادی کی تھی وہ جناب امامہ دے نال کی تھی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نواسی دے نال۔ فرمایا میری بہن دی بیٹی ہے، تینوں انشاءاللہ خدمت کرے گی اور نسل بھی خاندان بھی یہ ہوئی تو انہوں ملے گا۔ سبحان اللہ۔ اس طرح میرے قابل قدر بھائیوں اور بہت سارے رشتے قریب ترین ایسے نے، میں انہی الفاظ دے ہوتے پھر زندگی رہی دے کتے عرض کروں گا کہ یہ در حقیقت سانوں یہ شو کرایا جاتا ہے کہ انہاں دی لڑائی انہاں دی، اور لطف دی گل میں چیلنج دے نال عرض کرنا، چیلنج دے نال کہنا، یہ شادیاں اچھا جدو زین العابدین دی شادی اپنا کربلا دا واقعہ ہویا، امام زین العابدین علیہ السلام دی کنی عمر سی؟ بچے سن، بیمار سن، خیمے دے اندر سن، مرداں چو کوئی نہیں بچیا، میل مرداں دے وچوں کوئی نہیں بچیا سوائے زین العابدین دے۔ اے چھوٹا بچہ سخت بخار سی تے خیمے دے اندر سی، اس واسطے بچے۔ انہوں اللہ نے صحت دیتی، زندگی دیتی، پھر اے بڑے ہوئے، پھر انہاں دی شادی ہوئی، پھر انہاں اپنیاں بچیاں دی شادی کیتی، اپنے بیٹیاں دی شادی کیتی، اس خاندان بنو امیہ دے اندر یہ ساریاں شادیاں میرے پیارے بھائیوں یہ سلسلے چلتے رہے، حتیٰ کہ ایک قیمتی جی گل میں ہور آپ دے دامن دی زینت کر دیاں، سیدنا حسین بن علی رضی اللہ تعالی عنہ دی بیٹی سیدہ سکینہ دا ماتم تو سی سنیا ہونا ہے، سیدہ سکینہ دوسری انہاں دا نکاح مروان بن حکم دے پوتے الاسبغ دے نال ہویا۔ الاسبغ بن عبدالعزیز بن مروان جڑے بھائی سن، خلیفہ سیدنا عمر بن عبدالعزیز دے بھائی سن، وہ دے نال ہوئی۔ بھائیو اسبغ دے گھر دے اندر ایک بیٹی حسین دی سی، دوسری بیٹی یزید بن معاویہ دی سی، ایک بیٹی سیدنا حسین دی کربلا دے شہید دی، دوسری بیٹی انہاں دے نکاح دی دوسری بیوی یزید بن معاویہ دی، انہاں دے گھر دے اندر اس طرح دے رشتے گڈ مڈ سن۔ اور یہ سارے کربلا دے بعد، جنگ صفین دے بعد رشتے ہوئے، جنگ جمل دے بعد، کربلا دے بعد رشتے ہوئے آپس دے اندر۔ اللہ اکبر، ہوئی ماشاءاللہ محبتہ ایک دوسرے کو ناراضگیاں بھی معاف کر دین والے، ایک دوسرے دے تعلق بھی بنان قائم کرنے والے، اسی اج تک ہمیں گالا کر دے پھرنے ہیں۔ اللہ کو ڈرو، اللہ پاک انہاں دی بھی عزت کرو، انہاں دی بھی عزت کرو، لیکن ضرور کہاں گا کہ خاندان رسول صلی اللہ علیہ وسلم دنیا دے اندر کوئی نہ نبی آئے گا نہ خاندان آئے گا جو اس خاندان دی دنیا دے اندر عزت ہے۔ اللہ دی قسم جی میں قرآن دی عزت، جی میں محمد دے فرمان دی عزت، جی میں رسول پاک دی عزت، اس طرح انہاں دے خاندان دی عزت ہر مسلمان دے واسطے کرنا فرض ہے۔ حسنین ہون تو جنتی سلام، فاطمہ دا معاملہ آئے تو جنتی سلام۔ میرے پیارے بھائیو سیدنا علی دی باری ہے جنتی، اور ساڈا سلام اور دعاواں اللہ پاک انہاں دی محبت ساڈے سینے دے اندر رکھے، اور قبر تک جائیے، قبر تو اٹھیے تو انہاں دا دیدار کر کے اللہ انہاں دے نال